شہین پاکستان وفد جت راجا فضل جندوار جناب تارا نارو مارا لا ہاں جی لالا صاحب کپتان پاکستان دا جی شفیق چشتی 1000 روپے سے دلدار دا 1000 روپے حاجی رانا غلام مصطفی دا الحمدستے والے 5 روپے حاجی رانا استقرار خان صاحب زندہ باد رام دلشار خان صاحب اشرف جٹ کوڈی جناب ہو گئی اور پورے 5000 دے بابا نظیر صاحب جی زندہ باد جناب شکریہ ادا کریں گے